ماشاءاللہ۔ ہر شے چنگی ہوئی پئی جی ماں۔ ہاں۔ اچھا نورو۔ ہاں۔ میری گل سن۔ ہاں جی۔ مولیاں ترے چار پٹی لیا۔ ہاں۔ ہاں، آ گل سن نورو۔ ہاں۔ آ ویکھیں نا سوہنیاں مولیاں۔ تے بہوں وڈیاں وڈیاں ہوئیاں کھلوتیاں۔ ہاں جی۔ اچھا، ایہہ پٹی لیا۔ ہاں۔ میں جانا اوتھے گھر بہنا، میرے دوست ہی آونا آہی۔ میں جھٹ اس کول گزرینا تے توں مولیاں پٹ کے آ جاویں۔ وے جیون، تینوں پتہ ہے نا، تیرے بغیر میرا دل نہیں لگدا۔ میں آہنی آں، توں میری اکھیں توں اوہلے ہی نہ ہوویں۔ توں اتھاں ہی 2 منٹ بہہ رہ، تے میں ہنے مولیاں پٹ لینی آں۔ او کرم آلیے، مینوں پتہ ہے، میں جدوں بغیر توں نوں رہ سکدی۔ اللہ تیرا بھلا کرے، توں بہوں نورو چنگی ہے۔ تے میں نا، توں مولیاں پٹی لیا۔ جیون، توں کیوں نہیں میرا یقین کریندا؟ میرا گزارا نہیں ہوندا تیرے اچھا بھائی، آئے میں بیٹھا، آ لے۔ ہن ٹھیک ہے؟ ہاں، توں اتھاں ہی بہو، ہاں۔ تے میں مولیاں کھوہ لینی آں، ٹھیک ہے؟ چل ٹھیک۔ پتہ میرے دل نوں سکون آندا جس ٹائم توں میری اکھیں دے سامنے۔ بھائی، اس سوانی دا بڈھڑے بندے نال بھائی انج کوئی وی نہیں نبھیندا۔ اللہ پاک پیا ایہدا بھلا کرے، بھاویں پچھوں ماں پیو دی لج ایسوں، تے بھاویں میرے نال اونج پیار ایسوں۔ اللہ پاک ایہدی زندگی کرے۔ فیر؟ ہاں۔ مولیاں تاں کوئی نہیں لبھدیاں پئیاں، ہن بہوں نکیاں۔ اچھا۔ میں تاں آہندی ہم بھئی توں لگا جاویں، بازاروں لئی آویں، تینوں سوہنیاں مولیاں والے پراٹھے بنا کے دیساں۔ بازار ہن میں تینوں نال لے جاونے، میں رہ ہوں تیرے بغیر نوں رو۔ اوئے، اینا کی منگے، دو اکھیں میں۔ الا رل کے وگ جاساں، رل کے۔ میں تاں آہنی آں توں مینوں نال لے کے چل۔ الا چل آ۔ ہاں۔ چل۔ نہیں، کیہڑے کم دی؟ ہائے لعنت، لعنت، لعنت ساڈیاں انہاں جوانیاں تے۔ ہیں؟ وے ساڈے نالوں تے بڈھڑ دی قسمت چنگی نکلی۔ اوئے اللہ، اوئے اللہ، کیہڑے گناہ دی سزا دیندا پیا ایں؟ اساں کی کیتا اے تے اس بڈھڑ کیہڑا چنگا کیتا ہویا؟ اوئے پٹولا، جس ویلے نال ٹردی اے، دل آہندا پیا ڈانگ ٹھوکاں بڈھڑ دے سر اچ تے آکھاں چل میرے نال۔ ہائے۔ ٹھلو۔ ہائے۔ ٹھلو۔ اوئے ایتھے مار کی آنا ایں، میں تاں اگے پریشان ہاں۔ گل سن۔ ہاں؟ میرا ٹوبے بیلی۔ ہاں۔ او مینوں دسدا پیا بھئی جیہڑے بندے اڈ جاون نا، ہاں۔ انہاں دی دوائی اوہدے ہوندی اے۔ تے توں میرے نال آ، ہاں۔ میں تینوں ٹیکے شیکے لوائنا۔ تے کون اڈیا؟ توں۔ میں اڈیا نہیں بیٹھا۔ او میرے سینے تے مونگ ڈلیندی پئی اے۔ کی بنیا؟ او جویں اس نا آکھیا۔ ہائے، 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 گل یاد آئی اے۔ اوئے مظہر دی گل یاد آئی اے۔ یا اللہ، صحت دے۔ اوئے مظہر دی گل یاد آئی کھلی اے۔ بھلا کیہڑی؟ کیہڑی؟ او جیہدے چ آہندا میرا جگر چری ویندا اے۔ دل پھڑکن لگ پھڑکن لگ۔ اوئے جس لے آئے جیون نوں میں نا۔ اوئے نورو نال تے میں جویں مچھی پانی چوں نہیں باہر تڑپدی۔ اوئے۔ آئے کار ای میرے نال۔ اوئے کی دکھا سٹیا ای او، زخم دکھا سٹیا ای میرے۔ کی مطلب؟ او نورو دی گل پیا کردا؟ ہاں۔ اوئے آ لے اوئے۔ تے تینوں کی ہویا؟ ہاں؟ تینوں؟ او جویں BMW کار نال لتر نہیں بدھو ہوندا، ایں نورو نال او بدھو ہوندا۔ مینوں آپ اس گل دی بہت تکلیف ہے۔ میرا اک بیلی ہے ایدے۔ میں تاں سمجھیا مینوں صرف تکلیف ہے۔ اپنا چنیوٹ دے نال۔ ہاں۔ او اوندے کول نا اک فقیر ہے تے او دم درود کردا ہے۔ ہاں۔ تے جیہڑے بندیاں نوں آہ عادت ہووے نا، انج انج کرن والی تے آہ حرکتاں جویں تیریاں ہن، مینوں شک ہے تیرے اتے سایہ شایہ ہے، میں تینوں دم خراب۔ مینوں وی ایہو بے بنے ہوئے آندے نو، پکے بنے ہویا ہے۔ ہاں۔ چنگی بھلی چٹی گوری لوی چوئے۔ مینوں ہک گل دی سمجھ نہیں لگدی پئی بھئی اس اوہدے چ ڈٹھا کی؟ ایدوں ویکھ نا، ایدوں ویکھ، ایدوں ویکھ نا۔ اجے واکن وال ہن۔ ہن، بالکل ہن۔ لے، اج میں اونوں چھیڑوں۔ ہلا۔ ہاں، میں کی چپ کر کے ویندا رہیا۔ اچھا، توں ٹرائی تاں مار۔ توں کون ٹرائی ماری؟ اجے میرے متھے کوئی نہیں لگی۔ لگ گئی، متھا مار اوہدے نال۔ پہلے توں ٹرائی کر، ہیں۔ مڑ میں ویکھ کریندا۔ بہرحال میں اونوں پھسا کے رہنا۔ کیہڑی شے؟ ویکھ لے۔ تیری تاں اوکھی گل اے، تیری داڑھی چٹے ڈھیر ہن، شاید میرے نال رل جاوے۔ توں مینوں ایہہ دس، جیندے نال ودی ہوئی اے، اوہدے میرے نالوں چٹے ڈھیر ہن، ودی نہیں؟ جدوں اتوں سدھ ہو جاونی اے نا، مڑ نہیں ڈھلاں لگنیاں۔ ایہہ میں کڈھ کے وگ جانی اے۔ جی؟ ایہہ میں کڈھ، مینوں ایویں لگدا اے۔ اچھا۔ ہاں۔ چلو۔ ایہہ میں لے جانی اے۔ ویکھ لیساں۔ توں صرف میرے حق چ دعا، پر توں ایہہ کیہڑی کرنی اے؟ توں تاں اگے سڑیا پیا۔ ہاں، سکیا تیرے حق چ دعا کرساں، بھاویں چھوڑ دتوئی ماہیا۔ تیرے واسطے میں دعا کرنی اے۔ او میں اپنے واسطے کدوں جا کے دعا کروینا۔ مینوں تاں آپ راتی منجی تے نیند نہیں آندی۔ پاسے پرتے نا پاسے تے ہر پاسے نال آواز نکلدی، ہائے نورو، ہائے نورو، ہائے نورو۔ سنیاں پئیاں نیں ساریاں، انہاں نوں لاہ کے نا، اے سامنے رکھ چھڑیا نی، دھپ لگ ویسے تے سک ویسن جلدی۔ السلام علیکم۔ وعلیکم۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ بہوں سوہنے لگدے پئے ہو سرکار۔ میں صبح ڈٹھا ہے تہانوں، جس ویلے موڑ مڑیا ہے، اس وقت میں تہانوں ڈٹھا ہا۔ اچھا، فون تے لگا ہویا۔ کدی 5 منٹ سانوں وی دیو آ نا۔ تے رل کے چاہ شاہ پی لئیے آ ہک دوئے نال۔ فون بند کرے نا۔ کی مسئلہ ہے تینوں؟ ہیں؟ ایتھے آ کے فون سننا ہے، انھا ہے؟ ایہہ تاں او گل بن گئی نا، آ بیل مجھے مار۔ میں تاں فون تے لگا ہویا تے تے فون سن، اپنے گھر دے پچھاوڑو ونج تے سن۔ اتھے تینوں کوئی نہیں سنن آندا فون۔ ایتھے توں میرے نال آ کے فون سنن آیا۔ ماشاءاللہ، جیویں سوہنے ہو نا، تہاڈے منہ تے جیہڑا ہے نا، غصہ وی سوہنا لگدا پیا۔ کی ناں ہے اپنا؟ میرے ناں تاں نورو نورو تاں سدیندے نے، اصل ناں تہاڈا کی ہے؟ تے میرا ناں پچھ کے توں کرنا کی ہے؟ پتہ ہے ہی نا نورو سدیندے نے، تے میں تاں نورو ہی ہاں۔ ماشاءاللہ، بڑا سوہنا ناں ہے۔ تے ہک گل پچھنی آ بھئی، ایہہ جیون تے تساں ایہہ سمجھ نہیں لگی اس گل دی۔ جیویں تسی خود سوہنے ہو، تہاڈے نال تاں انج ہونا چاہیدا بھئی جیویں کوئی سمجھو کہ VIP بندہ ہونا چاہیدا۔ گل سن میری، VIP بندہ ہونا چاہیدا ہے، دل دا صاف ہونا چاہیدا ہے، جیہڑا اپنا بیوی، چھوڑ میرا ہتھ، بیوی اپنی دا خیال رکھے۔ خبردار، او میرے ماں پیو مینوں دتا ہے۔ ہائے اوئے اللہ، ماں پیو دیاں اکھیں ٹھیک ہن؟ تے کی او انھے ہن؟ ہیں؟ ہیں؟ ماں پیو اولاد واسطے کدی برا نہیں سوچیندا۔ اچھا، چلو، او تاں اچھا ہو گیا۔ کسے شے دی وی ضرورت ہووے نا، میرا نمبر لے لو، مینوں کال کریا ہے۔ میں انج ہوساں جویں بورڈ دے وچ بجلی آندی۔ گل سن میری، فون وی میں تینوں کرنا، وی مینوں توں چیز اپڑا، کیوں میرا گھر والا مینوں نہیں لے کے دے سکدا؟ دوبارہ انج گل نہ کریں، ناساں بھن چھڑیساں۔ میرا ناں تلو ہے تے میں اس پنڈ دا۔ تے جیہڑی کبوتری ڈھیر اڈے نا، اوہدے پر کٹنے مینوں چنگی طرح آندے۔ ہیلو، تیرا ناں ہوسی تلو تے بھاویں کجھ ہور، نورو ہی نہیں جاندی تیرے ورگے بندے نوں۔ چھوڑ میرا ہتھ، چھوڑ۔ اوئے، ایہہ وی تیرا پیار ہی سمجھساں کہ تسی پیار نال نہ تے چلو غصے نال ساڈے ول ویکھیا تاں ہے، ساڈے نال گل تاں کیتی ہے۔ کیڈا توں بدتمیز بندہ ہے، ہیں؟ تیرے ذرے شرم حیا کوئی نہیں کہ میں کسے دی بیوی ہاں، کسے دی سوانی ہاں۔ اجے بدتمیزی تاں کیتی نہیں، جے بدتمیزی تے آ گیا نا میں، تے مڑ ویکھیں بھئی میں کردا توں کی کریسیں؟ او تینوں کی کریسیں؟ ٹائم دسیسی۔ ٹائم دسیسی، ٹائم دسیسی۔ تیرے ورگے ڈھیر ویکھن چوچے۔ میرا تاں دل آہندا میں تیری کنی گھٹ تے تینوں مار چھوڑاں۔ والا نہ ہووے تاں کمینہ۔ جتھے مینوں جیون ہے نا، اتھے دنیا دی کوئی شے مینوں نہیں چنگی لگدی۔ میرا جیون تے میرا خیال رکھدا ہے۔ تیرے جیہے لٹر پٹر تاں سائے آئے تے سائے گئے۔ ہن توں آویں میرے سامنے۔ اچھا، ہن گل سن میری، میری بہن۔ ہاں۔ میں ہن جاندا۔ کدے جانا ہے؟ چل گھر، چاہ شاہ پی کے، روٹی کھا کے ول لگا جاویں۔ میری بہن، میرے پیو پتہ ہے کی آہندا ہوندا؟ ہاں۔ وڈے بندے ہی گلاں کردے نے بھئی بہن دے بوہے توں پانی نہیں پیونا چاہیدا۔ ہاں۔ تے میں ہن میری بہن تینوں چھڈن آیا۔ تے تینوں پتہ ساڈے پیو دی کتنی عزت آ، ٹھیک ہے؟ تے ایہہ جیہڑا پیو آ نا، اس آکھیا کہ طالب نوں توں رشتہ دیونا۔ میں پیو دی او گل ولوں ویکھ کے تے رشتہ دتا ہے۔ بھاویں بڈھا ہی ہے نا، میری بہن، کوئی میری عزت ولوں ویکھیں۔ بھائی، تساں بے فکر ہو جاؤ، تہانوں میں کدی الاما دیوایا نہیں۔ تے اگاں وی میں کوئی ایسا کم نہ کریساں جتھے میرے بھرا دا نا سر نیواں ہووے۔ اتھے تیری ڈولی آئی ہے نا میری بہن، اتھوں تیرا ہن جنازہ جاونا چاہیدا۔ ایہہ ویکھ لئیں بھئی میرے بھرا دی کتنی عزت ہے یا میرے پیو دی کتنی عزت ہے۔ ٹھیک ہے بھائی، تے چلو آ گھر، تساں مہربانی میری بہن، کوئی ہن گھروں کھا پی کے نہیں سیا، کوئی نہیں، تے میں چکر شکر لائی رکھساں۔ کسے شے دی لوڑ ہووے نا میری بہن، توں منگ لینا ہے، فون کر لینا ہے، ٹھیک ہے؟ کسے شے دی توں ٹینشن نہیں لینی۔ بھائی اوہے چنگے ہوندے نے جیہڑی عزت کرن۔ تیری عزت کردا ہے؟ میری تاں ماشاءاللہ بہت زیادہ عزت کردا ہے۔ میں اوہنوں آکھاں نا جتی چا کے رکھ، تاں او جتی وی چا کے رکھدا ہے۔ مڑ ہور توں میری بہن کی لینا ہے؟ گھر والا تیرا اگوں پچھوں تیرے ہوندا ودا ہووے۔ مڑ توں اللہ توں ہور کی لینا؟ باقی تیرا بھرا نا تیرے نال، کسے شے دی لوڑ، لیکن کوئی وادھو گل کر لے، سن کے برداشت کر لینی ہے۔ ایہہ نہیں کرنا بھئی تینوں اوہ گل کرے تے توں رس کے اتھے بوہے تے آئی بیٹھی۔ ٹھیک ہے بھائی۔ ایہہ گل کدی وی نہ کریں میری بہن، تے کوئی بھرا ول مڑ ویکھیں۔ تینوں میں ہن سمجھا کے اسے تے جاندا پیا۔ ٹھیک ہے بھائی۔ اتھے نہیں سمجھایا، اتھے پچھے تینوں پتہ ہے، کوئی شریک سنیا، کوئی ہور کنی سنیا، چار دیاں نوں گلاں کرے نا، بھئی بہن نوں کیوں سمجھائیندا کرتی ہے؟ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے، میں مڑ جانا، تے اپنا خیال رکھیں، ہیں؟ اچھا بھائی، خیال نال جو یار۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ کیڈا چنگا بھرا ہے میرا، اللہ تعالیٰ نا اینوں خوش رکھے، ہمیشہ ہسدا مسکراندا رہوے۔ ہاں جی۔ میں جھٹ پواں لما۔ ہاں۔ تے میں تیرے چاہ دی گھٹ بنا چا۔ کھلو، کھلو، کھلو۔ جتی لاؤں میں؟ ہاں، ہاں، میں لا لے، او کرم، او میں لا لینا کرم والی۔ میں لینی آں۔ اوئے ہوئے۔ او نویں لئی ہے نا، ذری سوڑتی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ بھائی ملنگی، کی حال چال ہے؟ کی حال ہے بھرجائی؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ ہور سنا؟ اللہ دا شکر ہے، توں سنا، طبیعت صحت؟ بالکل ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ جیون۔ بڑیاں خدمتاں ہوندیاں پئیاں بھائیا۔ او یار، اللہ پاک ٹبر دتا ہے، کوئی حق حلال دی جمی ہوئی دتی، اللہ دی قسم ہے۔ جیون۔ جی؟ میں چاہ بنائی آں تے روٹی تہاڈی وی بناونی ہے۔ اچھا، چاہ پیسیں کہ بوتل؟ یار، مینوں کوئی ضرورت نہیں، نہ چاہ دی، نہ بوتل دی۔ کیوں؟ چلو، بنا چھوڑیا۔ ارے، بھرجائی تے نہیں جاون دیسی۔ ہاں، ایہہ گل۔ جیہڑا توں پیا نا، میں کچھ نہیں چاہیدی مینوں۔ نہیں، نہیں، ایہہ تاں اچھا، میں تہاڈی وی روٹی بنائی آں، انہاں دی وی نال بنا لینی۔ ہاں، نال روٹی دی وی بنا چا۔ ٹھیک ہے، ناشتہ ہی کر لئیں اللہ دے بندے۔ جیون۔ ہیں؟ او کو کھچ تاں نہیں ہے ماری ودا؟ تینوں کھچ معلوم ہوندی پئی ہے؟ ہیں؟ نہیں، گلاں دلوں تاں انج جو او بڑیا جتی وی نہیں لان دیندی۔ واہ، واہ، واہ۔ ایمانداری دی گل ہے، میری گل سن۔ ہاں۔ سوانی اتنی خوش رہندی ہے نا، جے سوانی دی مرد منیندا رہتا۔ اوہ تاں گل ہے تے نا۔ کدی ایسی گل میں نہیں سو کیتی۔ ہاں۔ گھر دا ڈھیر خیال رکھسی۔ واہ۔ میرا خیال رکھسی۔ واہ، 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 واہ۔ بڑے من بازار جاں تے میں نال لے جا، نال لے جا، میں نا خدا دا واسطے، میں بڈھڑا بندہ، ہاں، پتہ نہیں کی آہندے سن۔ بھئی نال اے کی دھی لئی ودا ہے، ہاں، یا بہن لئی ودا ہے، بالکل۔ سوانی تے مگر کسے سدنا ہی کوئی نہیں۔ سدنا ہی کوئی نہیں۔ تے میں نا، نہ آ، نہ موڑی، ہتھ ہتھ گھت کے۔ ہاں۔ نہیں، نہیں، میرا ہتھ پھد دو۔ میں شرم آندا، اونوں کوئی نہیں آندا۔ اچھا، ہن ایہہ گل ہے۔ ہاں۔ بڑیا میں وی تاں رنڈڑ متڑ بناں۔ ہاں۔ تے جی میں اپنا سوانج لائے۔ ہاں۔ کدوں میرا ہی ٹانکا فٹ۔ ہاں، میں لگے پتہ آئی تو ہاں گل کرنی ہے۔ او بڑیا، ہر دا نصیب ہکو جیہا نہیں ہوندا۔ ہاں، ایہہ تے گل ہے۔ او تینوں ہن کاں دیونی ہے خدا دے بندیا۔ او میں تاں تیرے ضرور آنا جا، تین دے چھوڑی۔ او یار، او انے کانے تے نا۔ او خدا دے بندے، ایہہ گل ہوندی ہے نصیباں دی۔ ایہہ گل۔ اس تے میرے نصیب رل گئے۔ ہیں؟ جوڑے عرشاں تے بن۔ تے نالے او گل سن، جیہڑا میرا پتریر آئے۔ ہاں۔ او ملنگی سکے بھرا نالوں وی مینوں اتے آئی۔ گل سن ملنگی، جیہڑا ہے نا میرا پتریر، اس نا مرن لگیا۔ اللہ پاک اوہدی زندگی کرے، مینوں تے میں سکا بھرا وی آکھاں نا تے تاں وی تھوڑا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ اس آکھیا اے وسیم، ہاں۔ آ پتریر میرا انجے رنڈن جاندا پئے۔ ہاں۔ تے ایہدا گھر آباد کریں جے میرا پتر ہے تاں۔ واہ، واہ، واہ۔ اگوں جیہڑا چھوہر آئے نا، او وی کوئی بسم اللہ دا جمے ہویا، جیندا ناں وسیم آئے۔ ہاں، چنگیاں توں چنگے ہی جمدن، بھیڑ تاں جی ہاں، اس آکھیا ہے تے میں بہن دیونی ہے نا، تے میں جیون نوں دیونی ہے، بھاویں کوئی ایدوں دا آوے تے بھاویں کوئی ایدوں آ، کیوں کہ میں پیو آکھ گیا۔ او بھائیا، تیرا تاں بھائیا چنگا ٹانکا فٹ ہو کے خدمت کرن دی سوانی ہوندی تاں۔ او بھائی، سوانیاں، لویاں سوانیاں تے بڈھڑے اللہ دے بندیا، انہاں دے گھر تے شکار مکدے ہی نہیں۔ مکدے ہی نہیں، بالکل، بالکل، ایویں گل۔ تے میرے گھر تاں انج روزی پئی امدی ہوئی، معلوم ہوندا اللہ چھت پاڑ کے پیا دیندا ہے۔ واہ، واہ۔ کیونکہ رزق ہوندا ہے عورت دا مقدر ہے۔ مقدر ہے، بالکل، بالکل، ایویں۔ تے اللہ پاک ہن جیہڑا مینوں اے وی ہن حوصلہ ہویا ودا ہے۔ ہاں۔ کہ اللہ کرسی تے اللہ مینوں ہن پتر ای دیسی۔ واہ، واہ، واہ۔ مڑ اس توں تے گل ہی کائی نہیں۔ بس۔ اچھا، تے میں نورے نوں مل ہی آواں۔ ہاں۔ مڑ رل کے آ کے روٹی شوٹی کھانی۔ ارے آ، آ، گھر بیٹھو منے۔ ہاں، آ، ہن اتھاں ہی میں کہا آیا رب توں آ، نہیں ملنا۔ ہاں، چلو ٹھیک۔ تے او میری کا کری سہی، بڑا کجوڑ بنائی۔ ایویں جاندا پیا، جنازہ ہی کوئی نہیں جایا۔ ہلا ہک ہور ہے بھئی، جتنے بڈھڑے ہن نا، انہاں ساریاں میرے کول آونا تے میں آکھنا، نجیب ہن یار جی میں اپنا ٹانکا فٹ کیتے، ساڈا ہی کر دے۔ واہ میرے ربا، کیسا نصیب توں جیون دا بنایا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ میں تاں ٹھیک ہاں، تے مینوں لگدا ہے توں ٹھیک نہیں۔ گل تاں سن، دھیاں دے مقدر ہوندے نے۔ ویکھ لا، بندیاں نوں مجبوریاں توں ویکھ لا، بڈھڑیاں دے گل چ کردے نے۔ پر میں جیہڑا نا، تینوں کسے قسم دی پریشانی ہووے، او اتھوں ہی نہیں لینی۔ کی مطلب؟ کی آکھیا ای؟ میں پیا نا میرے نال۔ میرے بھرا نوں مجبوری آئی تے اس بڈھے دے گل کر۔ اچھا، توں پریشانی نہیں لینی۔ گلاب جیہڑا ہے نا، ہوندا ضرور کنڈیاں دے نال۔ کھوہن لگیاں ہتھ وی زخمی جاندے نے، پر مینوں کوئی نہیں رولا۔ کنول دا جیہڑا پھل ہے نا، او ہمیشہ گندے پانی دے وچ کھلدا ہے، لیکن اس دی اپنی مہک ہوندی ہے۔ ٹھیک ہو گیا۔ اس طرح بھاویں طالب نال ودی ہوندی ہے نا، پتہ نہیں۔ ہاں، میرے نوں نا، ایہہ سکون تے راحت۔ ہن پرسوں تسی شیدے شادی تے گئے ہویا، چاچے جیون تے توں؟ شادی تے گئے ہوئے آسے، تیری تقریر مک گئی ہے؟ نہیں، گل تاں سن، شادی تے گئے ہویا نا؟ ہاں، گئے ہوئے آسے۔ مگر سکوٹر تے میں آں۔ ایویں دل کردا ہے بھئی توں ٹکریں تے میں تینوں ویہندا ہی رہواں۔ تینوں ہک گل کراں؟ دو، میں تاں سنن کن تیار ہاں۔ ایہہ کم غلط کردا پیا ہے۔ ہک تاں مینوں راہ تے ڈکنا، لوکاں نوں گلاں کرنیاں۔ نہیں۔ اگلے دن توں فضیل نوں گلاں کیتیاں۔ اگر تاں لگ گیا نا میرے بھرا نوں پتہ بھئی توں وت مینوں ڈکیا ہے، میرا راہ دے اگوں آ گیا تے اس دی توں ہک چماٹ دی مار ہے، اس تینوں مار گھتنا ہی۔ میری گل سن، ایہہ تیرے نال میرا رجوع بن گیا، پیار بن گیا تے تیرے بھرا دی گل میں سن لئی۔ آ گئی سمجھ؟ واجد ایڈا دھمکیاں توں ڈرن شرن والا نوں۔ ہک تینوں گل کراں، مینوں جتھے جیون ہے نا، اتھے کوئی بندہ نہیں ہو سکدا۔ جیون وچ میری جان وسدی ہے، جیون وچ۔ کیوں کہ او میرے ماں پیو، میرے بہناں بھرا رل کے کیتا ہے۔ گل تاں سن، وکھاوا کیتی رکھ، میں کیہڑا پیا نا وے؟ میں انہاں رناں چوں نہیں ہاں۔ صرف دکھاوا کر کے پیار وکھا دتا تے باقی پچھے نا رنبے رکھ دتے۔ امرود تے انگور دے سواد دا ڈھیر سارا فرق ہے۔ جیون تے میں کوئی ہک شے ہاں؟ او امرود مینوں کسرا ہے انگور نالوں۔ تیری مہربانی۔ میں حاضر۔ میں تاں اللہ تعالیٰ دے اگوں دعا منگساں کہ اللہ تعالیٰ میری عمر وی جیہڑی بقایا ودی ہے، او میرے جیون نوں لا چھوڑے۔ کیتی رکھ دعا، کیتی دعا کرن توں تینوں کون روکدا پیا؟ ہیلو۔ ماشاءاللہ، لاکٹ کڈا سوہنا لگدا پیا۔ کمینہ نہ ہووے تاں ایہو جہی مہیڑ دنیا تے بندے پین۔ تے بھرا دی دھمکی جیہڑی دیندا پیا نا، ہاں۔ مینوں تیرے بھرا توں ککھ وی نوں ڈر۔ میرے بھرا نوں توں جاندا ہی نہیں ہوں۔ میرے بھرا تینوں چیر کے رکھ دیونا۔ جیویں نپیا ہی ہے نا، ایویں چھک کے سینے نال چلاویا۔ کیڈا توں بدتمیز ہے۔ اللہ بنایا۔ کمینہ نہ ہووے تاں۔ توں ہور ماری جا، میں چلن کن تیار ہاں۔ ہائے اوئے، ٹھمکدی ویکھے نا۔ ہیلو مینا۔ کی حال ہے رانا صاحب؟ ٹھیک، اللہ دا شکر۔ ہور طبیعتاں شبیعتاں؟ میں ٹھیک ہاں۔ تے کی میری بہن دے بارے لوکاں کول گلاں کردا رہیا؟ تیری جرأت کیویں ہوئی ہے؟ میں تاں کوئی نہیں گل کیتی۔ توں کوئی نہیں کیتی؟ نہیں، میں کوئی نہیں گل کیتی۔ ایویں کسے سن فضیل کول کائیں گل کیتی ہے؟ او تاں میں ویسے گل کیتی ہے بھئی، مطلب، بڈھے تے گل کیتی، ہور تاں میں کوئی نہیں گل کیتی۔ مینوں جاندا نوں، میں ٹنگ دیساں، میرا ناں رانا وسیم ہے۔ خبردار، اج توں بعد گل کیتی آئی تاں۔ تیری اتنی جرأت کیویں ہوئی اوندے بارے گل کرن دی؟ میں کوئی گل نہیں کیتی، میں ایہو گل کیتی ویسے، جیویں بندہ منکھ توں گل کردا۔ چلو۔ تینوں منکھ کیوں لگا؟ سانوں نہیں منکھ لگدا، تینوں منکھ لگدا پیا۔ ویسے بھائی گل۔ بس میں جیہڑی تینوں گل سمجھاونی آ نا، تینوں میں سمجھا چھوڑی ہے۔ اج توں بعد کسے کول گل کیتی آئے، میں اتھے گھساں جتھے کسے ہی نہ گھتے ہوسی۔ گھتے ہوسی۔ ہیں؟ تے کر کے نا کتے اگوں گھت چھڑیساں۔ وڈا عاشق ہو۔ جاندا نہ مینوں۔ رانا صاحب، میں چلو غلطی ہو گئی، میں نہیں گل کریندا، میں کیوں گل کرنی؟ توں ہن گل کر کے ویکھ لئیں کسے نوں۔ ہن میں تیرا منہ ویکھ لیساں وڈے دا۔ تے اج توں بعد خوشی بڑی ہے جیہڑا توں باہر جاندا پیا۔ تے میرا پتر، دکھ وی ہے بھائی، توں اکھی توں دور ہونا۔ کوئی نہیں، توں شکر ادا کر۔ جی پئے آں، باہر جاساں، بہن خوش رہسی، باقی گھر دے خوش رہسن۔ میں تہاڈا اتنا وسیم شکر گزار ہاں کہ میں بڈھڑا بندہ، تے تساں مینوں آباد، میرا گھر آباد کیتا ای نے۔ اللہ پاک تہاڈی زندگی رکھے تے میں تہاڈا شکر گزار ہاں تے اتنا دلی خوش ہاں نا۔ اے میرے پیو نوں دعا دتی کر، او گل کر کے گیا تے میں اوہندی گل ولوں ویکھیا تے پیو دی قبر ولوں ویکھیا۔ کیونکہ بڈھڑے بندے نوں نا انج ایں لوی چھوہر کوئی وی نہیں دیندا، جیہڑا تساں میتھے مہربانی کر چھڈی۔ تے ہک گل ہور، ہک میری گل یاد رکھیں، میری بھین دی اکھ اچ نا ہنج نہ آون دیویں۔ وسیم، میری گل سن، تساں میرے نال اتنا چنگا کیتا جیہڑا میں دس وی نہیں سکدا۔ تے ایہہ ہو سکدا ہے بھئی میرے جیندیاں تیری بھین دی اکھی چوں ہنج آوے؟ چلو میاں، پیو دا کیتا، پیو جیہڑا فیصلہ کر گیا نا، او چنگا ہی کر گیا۔ وڈیرڑے بندے نا کوئی ماڑے فیصلے نہیں کردے، یا ماڑے دھیاں واسطے کوئی ماڑا نہیں سوچیندا۔ بالکل انج گل۔ تے باقی اسے ساڈے چنگے ولوں نا میاں توں وی کوئی ویکھیں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ باقی ٹھیک ہے، میں جانا مڑ۔ صحیح ہے، چلو ٹھیک ہے، فون شون مڑ کیتی رکھیں۔ فون میں کیتی رکھساں، تے باقی کسے شے دی مڑ لوڑ شوڑ ہووے نا، ٹھیک ہے جناب۔ تسی وی بے جھجک ہو کے منگ لویا، ٹھیک ہے؟ بہت مہربانی، شکریہ۔ کسے شے the tension نہیں لینی۔ بڑی مہربانی، بہت۔ ٹھیک ہے مڑ، ہیں؟ مہربانی۔ بہت چنگا چھوہر ہے، اللہ پاک انہاں دی زندگی کرے۔ تے نالے میرے نال تے مڑ بہت جو چنگا کیتا ہوئی نے۔ ہائے، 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 ہائے۔ کدی انج نہ ہویا، کدی اتنی کسے انسلٹ نہ کیتی جیہڑی اس کیتی ہے۔ اوے ٹلو بھرا، کیہدے نال گلاں کریندا پیا ہیں؟ رب نال گلاں کردا پیا۔ خیر تے ہے، کوئی مصیبت آ گئی ہے؟ ہیں؟ کوئی مصیبت آ گئی ہے؟ مصیبت تاں آئی ودی ہے۔ ہاں۔ تے توں چاہویں نا تے مصیبت نکلدی ہے بہوں۔ میں چاہواں تے مصیبت نکلدی ہے؟ کدی تینوں کم نہیں آکھیا، کدی میرا کریں نا تے میں تاں خوش تاں ہاں۔ میرا بھرا، میں تے تینوں اپنا بھرا سمجھدی ہاں۔ اج تائیں تیرے نال میں ایسی کوئی غلط گل نہیں کیتی۔ توں اج میرے نال کیہو جیہاں گلاں کریندا پیا؟ میں کیہڑا تیرے نال غلط گل کردا پیا؟ میں تے تینوں آپ بہن سمجھنا۔ تے مڑ ایہہ گلاں کیوں کردا پیا؟ اے نورو نہیں جیون دے گھر دی، ایدے آ جا ہے؟ ہاں، ہے۔ تے آئی کیویں؟ میں تیرے ول آئی ہاں ککلے لین کان، کیونکہ سکیاں نہ چونا ٹھوہ بل جاندی۔ اوئے، ساری دھڑ چا کے لے جا۔ اچھا۔ تینوں کسے ڈکنا ہی نہیں، بس ایہو کر بھئی ہک واری نورو دا عقل کڈھیں نا۔ نورو دا عقل؟ ہاں۔ ایہہ تے میرا بھرا بہوں مشکل۔ ایہہ تیرے واسطے مشکل نہیں ڈڈو، کہ توں کریں نا۔ تے توں تاں آکھیا پہاڑ نوں پگھلا لویں تے نورو تاں نورو رہ گئی۔ او پتہ بھلا کی گل ہے، کسے دی دھی بہن نوں بھیڑی مت دیون کن دل نہیں کرنا۔ توں تے ہن بھرا ہویا، ہن تیرے کانے میں قربانی دے لے۔ ایہہ قربانی دے۔ ہاں، تے نا، تینوں ہک ہور گل دسنی ہے۔ ہاں۔ ہن تے بال ہوون والا، دوآ مہینہ لگا کھلا ای سو۔ بال ہوون والا؟ ہاں۔ تے مڑ کی ہے؟ دل تاں سکیا کتا ہے نا، تے بھونکدا پیا۔ توں ایہدی تے میری گل چلائیں نا۔ ہن آکھ فون کوئی نہ تے میں فون ملائے دینا۔ بڑی گل ہے۔ ٹھیک میرا بھرا، میں جانی ہاں، اوہدے نال جا کے گل کردی ہاں، تیری گل جا کے انہاں کرینی۔ میریاں تعریفاں کر اوہدے اگے، بھئی بہوں چنگا ہے۔ جتنیاں میرے کول ہو سکیاں، اتنیاں ڈھیر جیہڑیاں نہیں وی ہون تیرے چ گلاں نا، او وی کر سکدی، اتنا چنگا ہے۔ ٹھیک ہو گیا۔ تے آ کے چاہ لاؤ۔ ایہہ جیہڑے میں کوڑ مارنے ہن، انہاں دے بدلے چاہ ہے۔ ہاں۔ ایہہ بھلا ہووے، میں 10 کوڑ مرے۔ بس ہن میں انہاں دے نا پہرا کوئی نہیں دیو، ہن ایہہ تیرے ہن۔ میں نا نورو میری ہے، ہاں۔ تے ایہہ تیرے ہن۔ ٹھیک ہو گیا میرا بھرا۔ اونوں آکھ بھئی جیویں ہیر نوں رانجھا نہ پیار کردا، تے سوہنی نوں ماہیوال پیار کریندا، تے سسی نوں پنوں کریندا۔ ہاں۔ ماہیوال تاں گوشت کھوایا نا پٹ دا۔ ہاں۔ تے میں کلیا کڈھ کے دیون نوں تیار۔ اوئے اللہ میریا، اتنا پیار کرینا۔ بہوں پیار۔ اونوں آکھیں روندا پیا ہا، سوتاں بھریاں پئیاں نیں اوہدیاں ہنجوں نال۔ تے توں ٹکریا اینوں اک واری؟ ٹکریاں اک واری، نوند نوں ٹکریاں، نہیں منی او۔ نہیں منی؟ چنگی بہن ہے نا، ایہہ کم جا کر۔ مجبور کر چھوڑے، جس ٹائم تیرے آکھے نہیں منی، میرے آکھے۔ چلو، میں پھر وی ٹرائی کردی ہاں، ککلے نہیں لینے۔ ٹھیک ہو گیا۔ پتہ نہیں جیون کیہڑے پاسے رہ گیا، آکھیا تاں سو میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے میری بہن، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، توں اپنا حال سنا۔ میں وی ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ ہور طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، میں بالکل ٹھیک ہاں۔ اللہ، میں نا تہاڈے نال ہک گل کرنی، تسی ناراض تے نہ ہوسو؟ میری بہن، توں ہک گل نہیں، توں دو گلاں کر۔ میں نا کسے دا پیغام تہاڈے کول لے کے آئی ہاں۔ کسے دا پیغام لے کے آئی ہاں؟ ہاں جی۔ بول، گل کر۔ ناراض نہ ہویا۔ نہیں، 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 میں کیوں ناراض ہونا؟ تہانوں پتہ ہے، تہانوں اک بندہ بہوں پیار کریندا اے، تہاڈے اتے مردا اے، آہدا اے، اتنا اوہ بندہ چنگا، اوہدا ناں پتہ کی اے؟ تلو۔ اچھا۔ ہاں، اوہدی میں تہانوں چنگیائی دساں، میں آہنی آں دھیاں رنگا پتر اے، بہوں چنگا چھوہر اے۔ میں اگے دن گئی ہاں اوہدے کول تکلے لین، او تے تیرے ہی گیت گاندا رہیا، آہندا ہک واری نورو کدی میرے نال ہس کے بول پوے نا، میں پوری دنیا اوہدے پیراں دے ہیٹھ وچھا سٹاں۔ اچھا، بہوں پیار کریندا اے میرے نال؟ بہوں پیار کریندا اے۔ اتنا پیار تے نصیب والیاں نوں ملدا اے۔ کوئی شودے سکدے مر ویندے نیں اس پیار نوں۔ ہاں، ہے نا؟ صحیح گل اے، گل توں بالکل رائٹ پئی کرینی اے۔ ہن تیری گل ختم ہو گئی اے؟ بس نا، میرے تے نا اک نکی جہی نا میری گل ہور من لے، بہوں بہوں شودا روندا اے، دن راتی انج پریشان رہندا اے، انج پریشان۔ جس ٹائم میں لنگھدی ٹپدی آں، شودا کدی کسے گٹھ نال ہوندا اے، کدی کسے گٹھ نال لگا پیا ہوندا اے۔ اچھا۔ میں پچھدی آں، میرا بھرا تینوں کی مسئلہ؟ آہندا، بس نورو کھا گئی مینوں، میرے نال ہس کے گل نہیں کردی۔ اچھا۔ تے نا، اوہدا روون بند چا کر کھاں، تھوڑا ہس کے بلا لے اس نوں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تینوں آ تکلے مل گئے؟ ہاں، اوہ وڈی ساری ڈھیری آ، کوئی 10 گٹو بنے آ، اوہ میں سارے کونج کے لے گئی آں۔ شاباش، شاباش۔ ہن تیری گل ختم ہو گئی؟ ہاں جی، تہانوں گل بری تے نہیں لگی؟ نہ، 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 نہ۔ مینوں تاں ایہو جہی گل چنگی لگدی ہوئی۔ میں تاں اپنے دل دے وچ ایہو جہی گل بہا لیندی ہوئی ہاں۔ اچھا، ہاں۔ اچھا، تساں کتنیاں بہناں ہو؟ اسی تن بہناں۔ تن بہناں؟ ہاں۔ انہاں تہانوں کوئی خسرا تاں نہیں سی دیندا؟ نہیں۔ خسریاں ہو یا رناں ہو؟ اسی رناں ہی سی، نہیں کوئی نہیں آہندا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میری اک گل دا غصہ تاں نہ کریسیں؟ نہیں، تسی میری گل دا غصہ نہیں۔ توں انج کریں۔ ہاں۔ پہلے اوہنوں ہک بہن نال چا پھسا، وت تلو نوں دوئی بہن نال چا پھسا، تے اینڈ تے توں آپ اوہدے نال پھس جاویں۔ چل اٹھ کمینی، رن نہ ہووے تاں۔ گل کوئی سوچ کتی نہ ہووے تاں۔ تیرے ورگیاں مچھیاں جل پورا خراب کریندیاں، تیرے جیہیاں گندیاں مچھیاں۔ نکل اتھوں۔ گل ہی کیتی، توں آکھ بھئی نہیں منظور گل، تے بس گل ختم، اتنیاں گلاں کرن دی کیہڑی لوڑ ہے؟ اج توں بعد ایہو جیہا سنیہا لے کے آئی ہو نا، تاں جتیاں نال میں تیرا منہ کٹ چھڑیساں۔ کمینی نہ ہووے تاں۔ چل۔ توبہ اے۔ بے دانتی، تیرے ورگیاں ہوندیاں نیں گندیاں روڑیاں، جیہڑیاں پورا تھے خراب کر چھڑیندیاں۔ کم ویکھ تے مینوں اپنے جیون توں اتے کئی شے، بھاویں او جتھے مرضی ودا رہوے، بڈھا اے لوکاں واسطے، نورو واسطے نہیں۔ نورو دے او دل چ وسدا میں رل گیا واں، اکھیں لا کے تے میں بھل گیا واں۔ تینوں کیہڑی خبر ڈھولنا۔ ہن تاں اج کدی سمرو ٹھا ٹھا آ جاوے نا، تے آ کے آکھے، رانجھنا، تیری ہیڑ تاں کڑیالے پئی چمکدی آ، تے تیرے واسطے انج اساں کہ او تاں اگے کالی آ، تاں چس اے۔ شربت ہوندا اے کہ احمد شاہی؟ شربت دیسی اے۔ احمد شاہی اوہدا ناں اے۔ تے او ایسے کان ہوندا آ، مالی کھولی کر، تینوں ہن ہویا ودا اے۔ گیس نہ بنن دتی کر، ٹکر کھاون توں پہلے پانی کئی ہور گل ہئی تاں کر لا تے اتھوں نکلن کر۔ کیوں؟ ماہی آ رہیا اے۔ ہن کیہڑا ماہی اے؟ ہیں؟ ہن کیہڑا ماہی؟ ایہدے مگر لگا ہویا ہم، اوہو۔ انہاں تلاں چ تیل کوئی۔ او ہیلو، اس نال گل ہوئی اے میری، اس آکھیا اس لعنتی دے نال میں پھسنا۔ تھے چوں جیہڑا مکالا او میرے مگر آ۔ چاٹاں ماری۔ جی؟ اگا نہ دسیں۔ تینوں لتر وی لگنے ہن، توں تاں صرف چاٹاں نوں رونا۔ پہلے میری وی بے عزتی ہوئی اے، لیکن میں تاں مڑ اک یکم، او کی آہندے نے، حکم دا یکا سٹیا۔ گل سن یار، اک کم خراب ہو گیا۔ سوانی سٹی اوہدے اتے اک۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کم میرے ذہن وچ۔ ہائے۔ رناں دا عقل کڈھ لئی۔ بھائی، انہاں تے جیہڑا بندہ میں اس ال گھلیا اے، دو ریڑے اس آکھیا تکلیاں دے تاں لدائے نو، پر کم میرا ہو گیا۔ اچھا، گل سن یار، اک کم غلط ہو گیا۔ کی ہویا؟ میں چھیڑیا چھوڑیا۔ ہاں۔ چاٹ دی تے خیر اے، چاٹ۔ ہاں، عاشقاں لگدیاں رہندیاں۔ اس بھرا چ کی دسیا؟ وسیم نوں؟ ہاں۔ تے او مینوں فون تے دھمکیاں دیندا۔ او بھائی، ہک واری چھائیں بائیں ہو جا۔ نہیں، خیر۔ اگر اوہدے دل وچ میری واسطے نہ جگہ ہوندی، جیویں ہن میں چھیڑیا، بھرا دسنا کوئی نہ؟ دسنا۔ اس کوئی دسیا؟ نہیں۔ کی مطلب؟ اوہدے دل دے وچ ساڈی جگہ اے۔ تے میرے کان تے دس سٹیا۔ تے اس تینوں لتر مراونے۔ غائب ہو جا۔ آؤٹ۔ نکلن کر کو، میرے نال تے میرا نہ بنجا۔ یار، وسیم نوں تیرا دعا سلام کوئی نہیں وسیم نال؟ ہیں؟ ہن کیویں ڈک آ؟ میں تاں ہن دعا سلام اوہدے نال ہور ودھاونا اے۔ اوہنوں اس آکھیا میں تاں سالا صاحب بنائیساں۔ میرا شورا بچا یار۔ تے مڑ جا، اوہدے سر تے ہتھ رکھ۔ کیہدے تے؟ جینوں چھیڑیا ای پھپھی نوں۔ میں اونج جس تے ہتھ رکھ لواں نا، اوہدے سر تے نہیں رکھدا۔ چلو جا۔ آ گئی سمجھ؟ وسیم جیہڑا نا ہک مریسی نا، چار میں وی اونوں مریساں۔ چلو۔ اور تھیہ دے وچ پتہ لگسی بھئی واجد اونوں چاٹاں۔ چلو میں ہن وسیم نوں فون کرینا بھئی آ گلاں واجد کیتیاں نے۔ نہیں، فون۔ کیوں؟ فون کر۔ او کاوڑ گھٹ گئی اے۔ بھرا۔ نہیں کرن۔ سلوار تاں نہیں سنی کدوں ہو گئی؟ نہیں، نہیں۔ بچ گئی اے۔ چل نکل ہن گھر۔ اے وی نہ کریں بھئی، بھیڑا لگدا۔ اچھا، آ جا۔ اوئے آ جا سمرو، آ جا۔ اوئے سمرو، آ جا، میں مسے کھلاؤں، آ جا۔ آ جا۔ اوئے عاشق دے دل تے چھریاں چلدیاں پئیاں، سمرو، آ جا۔ آ جا۔ ہائے ہائے۔ اوئے بسم اللہ، بے سنا۔ ٹھیک آ۔ ادھلی سنا، توں تاں ٹھیک ایں یا مر، تیرا نہیں رولا، ادھلی دسو۔ اچھا، جے میں مر جاواں ہاں تاں تیرے کم کیا کرنا ہا؟ اچھا بالی، سچی سچی گل دس۔ کیڈا اوکھا ہو کے بولیا توں میرے نال۔ سوری۔ سوری۔ ہاں، کی بنے؟ 1000 روپیہ کڈھ پہلے۔ ہاں؟ 1000 روپیہ۔ میری بھین انہاں پیراں نال ٹر کے گئی اے یا تیرا پٹرول سڑیا؟ 1000 دی تھارے دو دینا، گل تاں دسو۔ ہاں، ہو گئی۔ آئے ہائے، مینوں پتہ، یا تاں ناں لیونا تے بکا کے اس آکھیا ہونا۔ اوہدے واسطے تاں میں اگے ہی مسے ہاں، ایویں۔ جیڈے توں آکھیا نا، اس توں وڈے وڈے کوڑ مارے ہن۔ ہلا۔ بہوں چنگا میں آکھیا، میں کہ روندا ودا ہوندا، گلیاں دی نکراں تے بہندا ودا ہوندا، اے کملیاں والا حال بنایا ہویا۔ 2-4 مہینے ہن 1000 واسطے نکل گئی۔ نہیں جی۔ ہلا۔ نہیں، اج ہی میں دینا ای تے ہنے دینا ای، نہیں تے میں ہنے جا کے منع کر نہیں، نہیں، پہلے میں تینوں دینا پیسے۔ ہاں۔ پیسے دینا۔ ہلا سنا، تیر نشانے تے لگا اے؟ نشانے تے لگ گیا۔ میں تینوں دکان والے کول لے دینا، ہن میں آپے دے لیساں۔ آ جا۔ ملاقات دے وی دیہاڑے ہو سکے کیا دیگر آوے میرے نال اوئے ملاقات کرے۔ 1500 تے 1000 تیرا، 500 مٹھیائی دا۔ بالو کوں باہر کول آ کے لے لا۔ چل، میں آندی پئی ہاں۔ بچو، جے میں میری اس بےعزتی کیتی اے نا، جے تیری وی کراونی، توں وی سکھا نہ جاویں۔ بسم اللہ۔ سرکار مرنڈا کھاؤ نا، ایہہ پیار دی پہلی نشانی اے۔ ایہہ تیرے منہ وچ دسدا اے، توں خود ہی کھا۔ سمرو نال گل ہوئی نہیں؟ ہاں، سمرو نال تاں میری گل ہو گئی اے۔ جیہڑیاں سمرو نوں میں دھاراں دتیاں نا، ہن تیری واری اے۔ میں دھاراں نہیں دیندا۔ ساڈیاں تروکڑاں اپنیاں ہن، مینوں دھاراں دی نہیں لوڑ، مینوں تیرے پیار دی لوڑ۔ گل سن، میں 1500 روپیہ اونوں دتا۔ 1500 روپیہ دتا؟ ہاں، تیرے دل وچ کیویں جذبات مڑ جاگیا میرے بارے؟ میرے دل وچ تاں بڑا ڈھیر سارا جذبات جاگیا، او وی تیرے واسطے۔ توں عشق کرنا اے نا، تینوں بڑا شوق لگا ودا اے۔ میں تاں توں آئی آئی تے تیرے مگر آں۔ شکر اے توں واجو نال نوں پھسدی۔ او لعنتی دا منہ ڈٹھے، سڑے ہوئے بتاؤں طرح۔ ہاں۔ چنگا کیتا ای جیہڑا وسیم نوں دس کے اونوں اک واری نہ بنیندا نا چنگا ستھرا۔ اتھے ہی کالے بتاؤں طرح، ہیں؟ چنگا کیتا ای جیہڑا بھرا آندے سی، اس چنگی اس آکھیا ایندی توݨی لائی اے۔ ہن لکدا ودا ای آ، ڈردا ودا ای آ۔ میں آکھیا سانوں کیہڑا ڈرن اے؟ ساڈا تاں تک ہتھاں چ ہتھ پے گئے۔ میں آکھیا اے ہتھ چھوڑ نا۔ ہاں؟ ہتھ چھوڑ۔ مڑ کی ہویا اے؟ کجھ وی نہیں ہویا۔ تے مڑ ہن ہتھ پھدن تے چھوڑن نوں کی اے مائی؟ ہتھ چھوڑ میرا۔ ہاں؟ عشق کرنا ای نا۔ ہاں؟ تے ہور لچھے ویچن آیا، منتاں اونوں کیتیاں، پوری دھڑ اونوں دتی اے، ٹکلیاں جیہاں دی وی، میں کہیا او وی گھر سٹ لا۔ بالکل چنگا کیتا ای۔ ہن میں تینوں مشورہ دیواں۔ عشق کرنا ای تاں اپنی سکی بھین نال کر۔ عشق کرنا ای تاں اپنی سکی ماں نال کر۔ عشق کرنا ای تاں اپنی ملویر، مسیر، پھپھیر، پتریر نال کر۔ اے مینوں سمرو اے گلاں تاں نہیں کیتیاں۔ بھئی او آئے گل پئی کردے، او تاں پئی آہندی بھئی او تیرا انتظار کریندی پئی۔ تے رہی عشق دی گل۔ ہاں۔ تہاڈے ورگے جیہڑے تھیہ دے وچ کتے ودن نا، اے ڈھیر سارے میرے آس پاس گھمدن تے میں کسے نوں کدی لعنت نہیں پائی۔ تے رہی پیار دی گل، عشق دی گل، دوئی دفعہ، تری دفعہ سن، جیہڑی ہے نا جیون دی جتی، میں اوہدے برابر ہی نہیں تہانوں سمجھیندی۔ خبردار جے اج توں بعد میرے راہ تے آئے ہو تاں۔ نکل۔ تیرے رنگی سوہنیاں میں بڑیاں ویکھیاں۔ مگروں لہہ جا، میرے ورگیاں سوہنیاں ویکھیاں نی، چبل نہ ہووے تاں چبل زمانے دی۔ ترٹ مرے توں، پوے تینوں زاتل۔ جیون، جیون، جیون توں تے میں اپنی جان ہی وار چھوڑاں۔ جیون ورگا تے پوری دنیا تاں ترٹ مرو۔ واہ میرے اللہ واہ۔ یار، ایہو جیہیاں تے بیبیاں ہوندیاں نیں۔ میں بڈھڑا بندہ، نویں سوانی۔ اج پتہ لگا اے کہ ہر بیوی بے وفا وی نہیں ہوندی، وچ او بیوی وی ہوندیاں نیں جیہڑیاں وفاداری وی کر جاندیاں نیں۔ جی او میری وفادار بیوی۔